بندہ ہر ملاقات نو آخری سمجھے کہ جو سائن بے اعتبارے اسے کان انسان تے لازمی ہے ڈنگ خلق دے نال گزارے لقمان دے پتر بھی بچ نہ سکتے جدا سات تقدیر چا مارے انج جی بھی یہ درد جے مر گیا بھی کوئی بشر نہ یاد رے سارے میاں صاحب ونڈ ہوندی راندی اے ویلیاں دی ونڈا ہکو جیاں راندیاں نیت نہیں اے حسن جوانی بخت دیاں پیگھا چڑیاں راندیاں نیت نہیں کدی شاہ بھی ہو محتاج میں دن موجہ ایک کدی باندیاں نیت نہیں میلے بھرے ہوئے ختم حیات ہو وین رل سنگتا باندیاں نیت نہیں ڈاکٹر صاحب تینوں چند تقریباً یاد تو ہو سی نہیں تو میں گل یاد دیوائی چا جتھے ملنا کھیڈے لگ ونجنا وقت پیار تو نپڑیاں بائی چا ڈنگ تھوڑے جائے گزرے نبستے ہیں شاکر کئی دتیاں غلط سلائی چا کیڑا شکوا ہوندا ہے چھیڑواں تے سٹ گتے نے سوٹیاں سائی چا بچر صاحب سکھی سوندے او منظر اجڑاندا جا مست نگاہیں نے ڈٹھا تون کے پتہ تنگ حالات دا قیدی روندا مار کے ڈھائی نے ڈٹھا کرو توبہ دل آزاریاں تو دیندا وقت سزائیں نے ڈٹھا آئی سٹ کے کال ودے ملک تو پوچھو ساڈا درد کدائیں نے ڈٹھا حاجی صاحب وسو لگدے نال حیاتی ساری پئیاں وسن تواڈیاں جھوکاں غیر ہو کے سکیاں سوڑیاں تو میں کیوں سرکار نو روکاں باقی خیر آئی پر تلوار تو گھٹ نہیں منہ منہ دیاں بولیاں ٹوکاں پھٹ ونجن دا درد مرے کوئی نہ من مار تے گھٹ نہیں لوکاں بار صاحب تیرا نوکر گزریاں ویلیاں دی تاریخ درہاویں آندا ہے نالے سکھ دی اکھ دے موسیٰ نو کو تور دکھاویں آندا ہے تیرا ساڈا ساری عمر دا سانگا ہے تین یاد دیواویں آندا ہے تو تلوڑ تو رستا ہے درد سویرے تین توڑ مناویں آندا ہے بار صاحب ساوی لئی مایا دیوا زندگی دا شالا بلدا رہی مایا بڑی مہربانی الحمدللہ سکھی ڈنگ پہ نب دن حد سنگت حریص تو دھو کے ساڈا کہہ گیا اپنی نسل پڑھائی ہے ساڈے دشمناں نال کھلو کے او دے پچھلے ڈنگ زندگانی دے میرا دعوی نب سن رو کے جڑے بھوکن کتے سائیاں نو ذل مردن ہلکے ہو کے اللہ پاک دی پکڑ تو ڈریا کر چنگے ویلے نیت نہ اڑاندے کدی شاہ بھی ہو محتاج میں دن موجہ میلے نیت نہ اڑاندے کدی گرو گرفتے چاہ میں دن بھوکے چیلے نیت نہ اڑاندے شاہ قیدا چمار مشتاق میں دن موجہ میلے نیت نہ اڑاندے اجل کریں تو رب وارے سویندی کئی دی روزی روک نہیں پیر سونا ہو بھی شوق جے پھردیاں سنگتا دا ساڈے مگر کی دو بھی چوک نہیں کوئی شاندی ٹوٹیاں لا پوسی گیا ملک جہان تے موک نہیں شاہ سے بڑی مہربانی پا ورگے بشر زندگی دے بھاوے گھر وچ درد پلی وین فطرت تبدیل کدا نہیں ہوندی پے جتنے تران مری وین شاہ صاحب لبے لگدا رات تا جیند جے ترکے او دی لوڑ تو وار چھوڑی وین بد نسل سجر تک